ہاں جی گائز، السلام علیکم، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ سارے فٹ ہو؟ تے میں عماد تے نال میرے مطلب کہ لٹی جلی۔ لٹی جلی آ گئے۔ تے گائز، ویکھ سکدے ہو بھئی جناب، کتا بھونکدا پیا۔ ایہہ اندر سے بندے دا پتر۔ ویکھیا پیا، او ویکھ کے بھونکدا۔ او وی آہندا لائک شیئر کرو۔ تے اج جناب جلی صاحب لے آئے پسٹل۔ او وی ہے بیچارہ ٹٹیا ہویا۔ بڑے دیہاڑے ہو گئے، دو دیہاڑے ہو گئے پورے، اسی ولاگ کو نہیں پایا، تاں اساں آکھیا اج فیر ولاگ سٹارٹ کریے۔ تے آ نظارہ ویکھ سکدے ہو بکریاں دا، پنڈ والا سسٹم جیہا ہی ہے۔ سسٹم او مطلب کہ سسٹم ہے ایتھے جناب، ایتھے بنیا۔ اے منیاں شنیاں لگیاں پئیاں۔ منیاں شنیاں لگیاں جناب، ایتھے 4671 کلہ لگیا جناب۔ جناب، او پراں سڑک تے جناب عوام جا رہی ہے۔ سسٹم ویکھ سکدے ہو۔ ہن اسی جا رہے ہاں منجی لانے واسطے۔ تے اساں آکھیا دو دن ہو گئے ولاگ کو نہیں بنایا، تے اج فیر ہو ہی جاوے۔ جی ہاں، ویکھ۔ تے ویڈیو جیہڑا نہیں، اک واری پورا ویکھیا کرو۔ تے چینل نوں سبسکرائب وی کیتا کرو تاکہ سپورٹ ہووے، ساڈے ویو کوئی نہیں ہوندے، تاں واسطے اسی ڈی موٹیویٹ ہو گیا۔ تے سپورٹ۔ پورا بندہ لوک لگا۔ کتھے اپڑ آیا؟ جی گائز، آ رہے ہیں، مطلب 1 کلومیٹر سفر کر کے تے اسی آ گیا منجی لانے واسطے، ٹردے پیدل تے پسینے پسین ہوئے پئے آں۔ ٹوٹے وچ پہنچنے والے تے مگر ساڈے لٹی تے جلی صاحب وی ٹرے ہوئے۔ تے کرو، کوئی لائک کرو، فالو کرو۔ گائز، ساڈے جلی صاحب جیہڑے نے تیاری کر رہے نے منجی وڈھنے دی، قمیضاں شمیضاں جیہڑیاں نے او بنھ رہے نے۔ مطلب کہ گڈاں مار رہے ہیں پنجابی لوگ۔ گڈاں شڈاں مار رہے نے تے اے کن جیہڑا اسی، جیہڑا مطلب کہ روت وی آہدن تے لاپ وی آہدن۔ تے دوجا جیہڑا انڈیا دا پنجاب، اوتھے جھونا ہی سن آہدن منجی۔ تے اسی سن منجی آہدے آں۔ تے اونی سن کن آہدے آں، او پنیری آہدن، جھونے دی پنیری۔ آ اساں تھوڑا جیہا پاڑا لانا، اپراں لگی پئی ہے۔ تے مزید فیر جیہڑا نہیں اسی ہن اک وار لا لویے۔ ہاں جی بخشا صاحب، کی لگے پئے؟ ارے کوئی دسدا پیا، کوئی تمہوں دسدا کوئی نہیں پیا۔ تساں تے لتے تے کن مارے ہی کدی نہیں مٹی دھونے واسطے۔ اوئے، مینٹ چڑھدا ہے وا۔ کم جیہڑا نہیں، اس کھچکا ہے بڑا۔ کیوں؟ یار، کن مٹی بڑی ہے جناب، پٹی دا وی آپ ہے، مٹی وی نال پٹ چھڈی دی۔ تے کن پٹی دا اولے دل کردا با کن دستی پٹ کے، جیلے منڈی لاوی دا اولے یا پے جاندی ہے۔ اولے جان چھڑاوی دے کن پٹ کے دستی۔ اور کے ماری دے۔ ہاں، کہ جان چھٹے اک واری۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ ہاں جی۔ تے فیر تہانوں کی پیغام ہے ولاگ والیاں نوں جیہڑے ویکھ رہے نے؟ او انہاں کی گل نہ کدی سنی ہے۔ جی گل سنسن تے فیر پیغام دیوی۔ ویکھ سکدے ہو جی، اتنی گرمی وچ سورج جیہڑا ہے تپش مار رہیا، ٹائم جیہڑا ہے او ڈگری دا ہو گیا، ڈگری لگ گئی بلکہ۔ مطلب کہ عصر the time گزر چکیا ہے۔ گرمی بہت ہے، فیر وی پسینے نال صحیح سب بے حال ہوئے پئے۔ ویکھ سکدے ہو، حال بے حال ہویا پیا۔ انہاں نہ کہ پانی لے آؤ۔ آ کے اپنے کو لا لئیے ٹائم۔ گائز، اسی آ منجی لا کے ہن نکل چکے ہاں۔ تے گائز، ویکھ لو حالت۔ ویکھدے پئے ہو حالت، کوئی پسینے پسین ہو گئے۔ شاماں۔ ہنیرا پوندا پیا۔ جناب نے نشہ مت جو آکھے تے نا، او نکل گئی ایتھے۔ نکل گئی۔ نکل گئی۔ اسی کہ ہن ولاگ دا وی اینڈ کیتی جاوے ایتھے۔ کوئی لائک سبسکرائب کرو، یوٹیوب چینل نوں او مارو، کی آکھی دا ہے؟ سبسکرائبر مارو۔ بیل آئیکن نوں دباؤ۔ تے اوکے ہو گیا، love you all. Okay, and thank you.